شروع کرنا واں اللہ دا ناں لے کے جو بہت بڑا مہربان ہے جے، تے رحم کردیاں ذرا نہیں ڈھل کردا، نرم دلاں دا جو جانی جان ہے جے۔ کی حال چال نے پیاریو، ٹھیک ٹھاک ہے؟ پروگرام ادبی ویہڑا لے کے تہاڈی سیوا چ حاضر ہاں، تہاڈا اپنا میزبان محبوب سرمد۔ جیندے وسدے رہو، مالک تہانوں سلامت رکھے۔ جی جناب، اج اسی اک نویں شخصیت دے نال، اک نویں ہستی دے نال تہاڈی سیوا چ حاضر ہاں۔ اور ہمیشہ تہانوں ایہہ دسی دا کہ ساڈا ایہہ پروگرام جیہڑا نرول ادبی پروگرام آ، خالص ادبی پروگرام آ، ایہدے وچ ہوندیاں نیں ادب دے حوالے نال گلاں۔ شاعر آندے نیں، ادیب آندے نیں، اوہناں دا ہنر، اوہناں دا فن تہاڈی سیوا چ پیش کری دا اور اوہناں بارے گفتگو جیہڑی ہے اوہ تہانوں سنائی دی ہے تاکہ تسی اوہناں بارے مکمل جانکاری لے سکو۔ جناب، پروگرام نوں لائک کریا کرو، شیئر کریا کرو اور چینل نوں سبسکرائب کریا کرو تاکہ ایہدا کھلار پوے، کیونکہ ایہہ ساڈی اپنی زبان وچ پروگرام آ، ایہدے وچ ساڈی اپنی گل ہوندی ہے نا جی۔ اسی جدوں سوچدے ہاں، جدوں محسوس کردے ہاں کسے طرح دی کوئی سچی گل، جدوں سفنے ویکھدے ہاں، یقین کرو اپنی زبان وچ ویکھدے ہاں۔ سو ساڈے سٹوڈیو چ اج، ادبی ویہڑے دے سٹوڈیو چ اج جیہڑی شخصیت موجود ہے، اسی اوہناں ول آ رہے ہاں۔ لیکن اس توں پہلے میں دسدا جاواں کہ پروگرام دے پروڈیوسر نیں جناب رانا عتیق الرحمن عادل صاحب۔ جی جناب، اج جیہڑی شخصیت ساڈی مہمان بنی، اک بہت اچھے شاعر نیں، بہت اچھے پنجابی سیوک نیں۔ اوہناں لوکاں چ میں سمجھدا ہاں اوہناں دا شمار ہوندا ہے جیہڑے دل نال، پورے خلوص نال، پورے جنون نال، پورا عشق لے کے اپنی زبان نال محبت کردے۔ جناب، اوہ شخصیت نیں جمال شاہد جی۔ جی جناب، جمال شاہد جی، سب توں پہلے تے تہانوں اپنے سٹوڈیو چ دل دی اٹھ ڈونگھائیاں توں جی آیاں نوں کہندے ہاں جناب، سواگت ہے تہاڈا۔ جناب، تہاڈا بہت بہت شکریہ، مہربانی، تسی ساڈے جیہے ماڑے بندے نوں یاد رکھیا۔ تسی بڑے آدمی ہو یار، بڑی ماشاءاللہ۔ میرا کہہ لو کہ میرے گھرانے دا کہہ لو، میرے بچیاں دا کہہ لو، میرے بھائی دا، وڈے دا، ساریاں دا ساڈا اکو ہی مشن سی کہ اپنی زبان نوں اسی جنا وی کر سکدے ہاں کراں گے۔ جی جی۔ اوہناں نے ماشاءاللہ ڈرامے، سٹوریاں، گانے، بہت کجھ لکھیا۔ اوہناں دا کی نام سی ذرا؟ ماسٹر جمال، اپنے ماسٹر سراج الدین۔ ماسٹر سراج الدین۔ ہاں جی۔ کئی فلماں دے سنیا اوہناں نے گیت وی لکھے۔ بے شمار اوہناں دے گیت نیں، بے شمار، تقریباً ست توں اٹھ فلماں دی سٹوریاں اور گیت مکمل اوہناں دے۔ اس توں ہٹ کے اپنے احسن صاحب دا والد تے اقبال تے اپنا صادق، دونوں بھراواں نے بے شمار گیت اوہناں نے گیت گائے وی نیں۔ ہاں جی۔ اچھا، ایہناں دے وڈے بھائی وی جمال شاہد صاحب دی شعر نال اوہناں دی جڑت سی، شعر لکھدے سن، جیویں دس وی رہے نیں، ایہناں دی اپنی وی آ۔ اگوں ایہناں دا بیٹا عمران ساون، بہت فیمس شاعر، مشہور شاعر عمران ساون۔ اچھا جمال صاحب، ایہہ دسو، شاعر تاں کہندے وی گھر وچ اک ہووے تے اوہ گھر دے تنگ آ جاندے نیں اس توں۔ تے تسی ماشاءاللہ عمران وی ہو، تسی وی ہو، کامران وی ویکھدا ہے، بہرحال جی، وڈے بابے وی سن، تے گھردیاں نے پچا کے وی لے اینے شاعر۔ دیکھو جی، جدوں تسی اوہناں دیاں ضرورتاں، اوہناں دیاں لوڑاں تھوڑا پوریاں رکھو گے نا، واہ، اوہناں دا بیڑا پورا اوہناں نوں دیوو گے تے کوئی وی کدے حرکت نہیں ہوندی ہے۔ واہ، بہت خوبصورت گل کیتی ہے کہ اگر اک شاعر، اک ادیب اپنے گھر دا خیال کردا، اپنی فیملی the خیال کردا، اپنے پروار دے جیہڑے حقوق آ اوہناں دا خیال کردا، تے فیر جیہڑی خاندان آ، جیہڑا پروار آ، جیہڑے جی آ، اوہ وی فیر اوہدا آسرا بندے آ، ساتھ دیندے آ پورا پورا۔ تے جے شاعر بس پیار آ تے شاعر ہی ہووے، تے فیر گھر دے وی انج ہی کہندے وی کھا خصماں نوں، توں کیہڑے بنے پے گیا ہیں؟ ہاں جی۔ ساڈا معاشرے دا ایہہ المیہ کہہ لو، دکھ وی ہے کہ تسی کہہ لو نا کسے فیکٹری چ، میلے چ کتے جا کے کہ اسی شاعر ہاں۔ جی۔ تہانوں کم نہیں دین گے۔ ہاں، اوہ تے ایہہ تاں سوچدے ہی رہ گئے ہیں کہ نکما آ رہا۔ میں جو دیکھیا، میں جو کیتا یا میرے ہور سجن میری تہاڈے ورگے، تسی اپنیاں جاباں وی پورے طریقے نال کیتیاں، جی، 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 جی۔ اپنے شوق وی پورے طرح نبھائے آ۔ اسے طرح اسی سیگے۔ جی، جی۔ اسی وی مطلب کہ اپنے شوق نہیں پورا رکھیا وا، اپنی ذمہ داریاں نبھائیاں۔ جی۔ اپنی ذمہ داریاں تے کوئی حرف نہیں آؤن دتا۔ بہت اچھی بات ہے۔ اپنے کم تے وی نہیں، کسے کم والے نوں موقع نہیں دتا کہ کدے یار تسی نکمے ہو۔ بہت اچھا، بہت اچھا۔ اوہناں نے اوتھے وی تخلیق کاری اپنے کم دے وچ ہی پوری کیتی ہے۔ اپنے کم وچ وی نویکلتا پیدا کیتی ہے۔ اوتھے وی اسی بہت اچھا لیاؤن دی کوشش کیتی ہے، آسانیاں لیاؤن دی لوکاں واسطے کم وچ وی۔ اچھا جمال صاحب، ایہہ دسو وی ایہہ تہاڈی بیٹھک جیہڑی مینوں تاں بڑی اچھی طرح یاد ہے، میں تاں نہیں بھل سکدی۔ اک ٹائم سی 2005-6 توں لے کے 10، 11، 12 تک، اوتھے عمر حیات کیفی صاحب آؤندے، عاشق علی فیصل، شاہد عمران، تہاڈے سارے بیلی، بابا عبدالستار شاہد صاحب، بابا علی راز، احمد شہباز خاور صاحب، اے ایچ عاطف صاحب، مظہر مشتاق صاحب، تے کئی، مطلب ساڈیاں بیبیاں بھیناں وی ایتھوں ہی مطلب اوہناں نے آغاز کیتا، بیٹھک وچ پہلی واری تشریف لیائیاں۔ ہاں جی، تے اج ماشاءاللہ پوری دنیا چ اپنا نام اوہناں نے بنایا۔ تے اوہ ماحول جیہڑا آ، اوہ یاد آؤندا کدی کدی؟ ماحول تے نہیں بھلدا۔ اچھا۔ اسیں ایہہ سمجھ لو کہ اج وی قاری آں، اگر لوک پچھے ہٹ گئے تے اوہناں دی مہربانی، اوہناں دی مرضی ہے۔ اچھا، اچھا، واہ، واہ، واہ۔ اسیں تے کل وی ساڈے کھلے دل سی، دروازے کھلے سی، اج وی۔ لو جی، عاطف صاحب، فیصل صاحب، کیفی جی، جمال صاحب کہندے نیں کہ اج میں باہواں کھول کے اوہ تہانوں اڈیک رہیا، سوہنیو، آؤ تشریف لیاؤ تے رونقاں ودھاؤنے آں۔ تے تسیں سناؤ، میں اک چیز بڑی، مطلب، دوست ظاہر ہے تھاں تھاں رجھ گئے نیں، ہر بندے دی اپنی کوئی نہ کوئی ظاہر مصروفیت نیں۔ کہندے کہ اپنے وس نال، مجبوریاں چا نکھڑیندیاں نیں تے وس نال نکھڑدا کوئی نہیں۔ اچھا جمال صاحب، ایہہ دسو بئی اوہ ٹائم تے کتے فیر یاراں بیلیاں نوں بندہ ریکویسٹ کر کے رونق کتے کتے لا لیندا ہے، تے مینوں اوہ، چلو، اوہ ٹائم تے فی الحال نہیں بن رہیا، تے لیکن اک چیز جیہڑی میں ویکھی ہے، اوہ ضرور دسی کہ مچھ اوس طرح ہی آ، مچھ نوں پورا تاء آ ہلے وی۔ کی خیال آ؟ دیکھو، ایہہ تاں پنجابی فرض ہے نا بندہ نے۔ واہ، واہ، واہ۔ مالک سلامت رکھے، مچھ نوں تاء دتی رکھو، ایہدیاں بڑیاں لوڑاں نیں۔ جناب، ایہہ دسو جمال صاحب کہ پنجابی سیوک جیہڑی، جیہنے اک لمبا عرصہ تک خدمت کیتی ہے، تسیں اوہناں دے بانیاں چ شامل ہو، کانفرنساں وی کروائیاں، پنجابی سیوک ایوارڈ وی ہوئے جناب، اور مشاعرے وی ہوئے، لوکاں نال شاماں وی منائیاں گئیاں، جتھے اوس پنجابی سیوک تنظیم جیہڑی سی، اوہدے وچ جتھے اے ایچ عاطف دا اپنا کردار ہے، محبوب سرمد دا ماڑا چنگا اپنا کردار ہے، جمال شاد صاحب دا وی اونا ہی کردار ہے، کیونکہ یاراں متراں نال ہی تنظیماں چلدیاں نیں۔ اور اج وی جمال شاہد صاحب پنجابی سیوک پروار دے ناں توں اک سلسلہ جیہڑا ہے اوہ چلا رہے نیں۔ مالک ایہناں نوں سلامت رکھے۔ تے سر، کجھ سناؤ فیر۔ کجھ دوستاں بیلیاں بارے وچ۔ جی، جی۔ اس طرح سارا اپنا کڈھیا سی۔ جی، جی، جی۔ کہ میرے آل دوالے سپ۔ ہائے، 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 ہائے۔ میرے آل دوالے سپ۔ اچھا۔ ڈب کھڑبے کالے سپ۔ واہ، واہ، ہن تے میں ہی ہاں۔ ربا۔ اچھا، واہ، واہ، واہ۔ ربا، انج وی ہو سکدا ہے۔ ربا، انج وی ہو سکدا ہے۔ ربا، انج وی ہو سکدا ہے۔ ہووے بندہ نالے سپ۔ ہائے، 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 ہائے۔ ہن تے ڈنگ سہنے پینے۔ اچھا، واہ، واہ۔ ہن تے ڈنگ سہنے پینے۔ بہت اچھا۔ میں تے ہتھیں پالے سپ۔ بہت اچھا۔ دھرتی اتوں کنج مکائی اے۔ دھرتی اتوں کنج مکائی اے۔ ویر کرودھاں والے سپ۔ بہت اچھا، بہت اچھا۔ اونے روپ خزانے اتوں۔ واہ واہ، اونے روپ خزانے اتوں۔ اونے روپ خزانے اتوں۔ بہت اچھا۔ جھٹکے نال اچھالے سپ۔ کیا بات، کیا بات۔ اوہ میں جیہڑی اگے گل کیتی نا کہ اونے روپ خزانے اتوں جھٹکے نال اچھالے سپ۔ گبھرو جوان تے اجے وی آیا وچ نا جی۔ مالک تہانوں سلامت رکھے، جوانیاں سلامت رکھے مولا۔ تے لو جی، جمال شاہد صاحب نال گفتگو وی جاری ہے اور ایہناں توں شاعری وی اسیں ہور سناں گے۔ لینے آں اک چھوٹا جیہا وقفہ۔ لو جناب، مڑویں گھڑی نال تہاڈی سیوا چ اسیں فیر حاضر ہاں اور ساڈے نال نیں بھائی جمال شاہد صاحب۔ بلکہ جناب، اک گل میں تہانوں بالکل دلی گل دساں کہ میں ایہناں دی کتاب جدوں وی اسیں چھاپی، میں ایہناں دا نام پتہ، اج میں اناؤنس کر رہیا، جمال شاہد صاحب، میں تہاڈی کتاب دے اپر نام رکھنا ہے لالا جمال شاہد۔ ایہہ تسیں میرے تے لالا جی ہو نا جی، اوس حوالے نال۔ اچھا سر، ایہہ دسو بئی اوہ جیہڑیاں رونقاں میلے سن یا اوہ جو تحریکی کم ہو رہیا سی، تنظیم دے حوالے نال کم ہو رہیا سی، اوہ ہن کی پروگرام آ تہاڈا؟ پنجابی سیوک پروار تے تسیں شروع کر لئی، اگے پروگرام کی ہے تہاڈا؟ کجھ جیہڑے ساڈے سچے سچے دوست سن، جیہڑے واقعی ساڈے نال چل رہے سی، جی۔ جنہاں چ یاسین فیض صاحب، اللہ تعالیٰ رحم کرن۔ جی، جی، جی۔ آمین، آمین۔ اپنا مختار شیشے والا ہے۔ جی، جی۔ فیر اپنے آپ ڈاما صاحب۔ جی، جی، جی۔ اس طرح دے بابا علی راز یا ہور ایسے دوست جیہڑے سن، جیہڑے ایتھے پنجابی واسطے دن رات اسیں سوچدے کردے سی۔ جی، جی، جی۔ اوہ چلے گئے، باقی لوکاں کول میرا موقع۔ جی۔ ہن ساڈے وچ کہہ لو کہ اندر اسیں رہ نہیں سکدے سی پنجابی دی جی، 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 جی۔ خدمت توں بغیر۔ جی۔ تو فیر ایہی سوچیا کہ چلو یار، میرے ماشاءاللہ تہانوں پتہ دو بچے وی کردے نیں، عمران۔ عمران صاحب، جی جی، کامران۔ اک ماشاءاللہ میری پوتی وی اوہ انگریز سکول وچ آئے گی انشاءاللہ بہت جلدی۔ جی جی۔ اوہ وی اپنا رکھدی اے۔ شوق اے اوہناں نوں۔ تے اسیں اس سلسلے نوں رکن نہیں دے رہے۔ جی جی۔ اوہناں نوں انشاءاللہ پنجابی، ایم اے پنجابی کراواں گے۔ ماشاءاللہ، بہت اچھی بات۔ اس توں بعد فیر اوہناں نوں میدان کھلا دیا۔ بہت اچھا، بہت اچھا۔ میں دیکھ کے آ رہیا ہاں، کیوں عمران صاحب تاں بڑا اچھا کم کر بہت اچھا جی، بہت اچھا۔ میں اوہناں نوں اک گل سمجھائی، میں کہیا بیٹے، اسیں پترو جیہڑا کم سی نا، وڈے کھلارے نہیں پا سکدے نا، اسیں گھر بہہ کے کچھ کری جائیے۔ بہت اچھا۔ تے تہانوں پتہ کہ اسیں تحریکی گیت لکھے۔ تحریکی گیت، بالکل۔ ہن عمران صاحب نے گایا وی اے۔ ہاں جی۔ اسیں اوہ اپنا اعجاز گھمن صاحب نال بیٹے نال تحریک نال شامل جی، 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 بالکل، بالکل۔ یعنی گل دا مقصد میرا ہے کہ اسیں پنجابی دا کم کرنا ہر حال دے وچ۔ بہت اچھا۔ کوئی ساتھ دے تاں ست بسم اللہ، نہیں ساتھ دے کوئی نہیں۔ بہت اچھا۔ مطلب اسیں پچھے نہیں ہٹ سکدے، جنے جوگے ہیگے آں، اپنے آخر دم تک اسیں ایہہ کم کراں۔ بہت اچھا۔ تے کردے رہواں گے انشاءاللہ۔ میں بہت امید اے، میں ذرا وی ناامید نہیں ہویا۔ ذاتی طور تے تکلیف ہوئی اے، بڑا سوہنا سی اک بیڑا لے کے ٹرے ہوئے ساں۔ جے تسیں پچھے ہٹ گئے، تسیں وی چلے گئے اپنے کماں چ۔ اوہ دوست احباب وی اپنے اپنے کمیں لگ گئے۔ جی، جی۔ ایہنوں بھل گئے۔ مگر میں نہ بھلیا، نہ بھل سکدا۔ کیوں؟ ساڈے والد صاحب حضرت مال صاحب، ساڈے جی، جی، جی۔ یعنی کہ تہاڈے وچ باہر اوہ میرے ذہن سی، لوک باہر بیٹھے ہوئے۔ جی، جی، جی۔ اوتھے وی بارے چ پڑھی جاندے سی، سندے سی۔ جی۔ یوسف زلیخا آیا، اوہ میرے شریف صاحب بہت اچھے پڑھاکو سن، اوہ پڑھدے ہوندے سی۔ تے اسیں بچپن توں سندے آئے۔ اوہ اس طرح جیویں کئی جی اپنے نیڑے لا کے سندے سی۔ جی، جی۔ اور سانوں ایہہ شوق ہوندا سی۔ تے بھائی ساڈے وڈے نے، اوہناں نے شوق نوں یعنی کہ اگے ٹوریا، اگے ٹوریا۔ ہاں۔ اوہناں نے ویکھ کے فیر مینوں صلاح ملی۔ اور اگے سلسلہ جاری اے۔ اگے فیر تہانوں پتہ کتے لیول سائیڈ دیاں بچیاں نوں ماحول ملیا۔ جی، جی۔ اوہناں نوں شوق پیدا ہو گیا۔ ہن یعنی کہ ساڈی تیجی پیڑھی جیہڑی اے، اگر حکم نال کرے گی کم۔ تیجی پیڑھی ساڈی اے نا، انشاءاللہ کم کرے گی۔ ایہہ رکے گا نہیں کم۔ سرکاراں منن نہ منن، ساڈا سفر جاری رہنا۔ واہ واہ۔ نہ سانوں کسے سرکار دی لوڑ اے، سرکاراں تک اینی لوڑ اے کہ یار اوہ سکولاں چ لاگو کر دے۔ واہ، واہ، واہ۔ ہر قوم نے اپنی زبان ترقی کیتی اے۔ بہت اچھا اے، بہت اچھا۔ ترقی تے چاہندے آں نا اپنے دیش دی، اپنے ملک دی، اپنے لوکاں دی۔ ہاں، تے ساڈی زبان دا خیال۔ سانوں زبان دے، ساڈے گونگا نہ کرو۔ واہ، واہ، واہ۔ آہ ساڈی جیہڑی گونگا سانوں بنایا ہویا نا، تے ساڈے تے کدے پوربی زبان دا ساڈے تے شاعری ہوئی اے، کدے انگریزی سانوں تھنیا، کدے ساڈے تے چائنیز زبان دا کہیا جا رہیا، ایہنوں سکھو جی۔ ترقی قوماں نے اپنی زباناں چ کیتی اے۔ بہت اچھی بات اے۔ دیکھو نا، چائنا نے اپنی زبان چ کیتی اے، روس نے اپنی زبان چ کیتی اے، جاپان نے اپنی زبان چ کیتی اے۔ ساڈی زبان نوں کیہڑی موت پیندی اے؟ جنے الفاظ ساڈے کول نیں، کسے کول وی نہیں ہے۔ بہت اچھا۔ ساڈے کول دوسرا گل کیتی کہ یار، فلاں چیز نے کی کہو گا، میں دو چار چیزاں دسیاں، میں کہیا، یار، لفظ نہیں وی ہوئے گا، اسیں کر لواں گے۔ اوہناں دے مطابق گل تے بنانا ہی پینی اے نا۔ نہیں، لفظ کون بناؤندا اے؟ شاعر دی۔ شاعر دی۔ ہاں، ہاں۔ پچھے لوڑ ہوندی اے، جدا لفظ۔ ایسے ایسے اوہناں نے پچھیا جی، تسیں ریڈیو نوں کی کہو گے؟ میں کہیا، یار، ریڈیو جی بڑی آسان۔ آکاشوانی۔ اوہنے دوجا سوال سٹیا جی، ٹی وی نوں کی کہندے او؟ میں کہیا، یار، دوردرشن کیوں بول کے جانا اے؟ ہر چیز دا ساڈے کول ہیگا وا۔ صحیح، صحیح۔ تسیں لاگو تے کرو۔ اسیں جیہڑا جنا تہاڈے کول انگلش ورڈ پیا وا، اسیں ہن پنجابی وچ کنورٹ کرن واسطے ساڈے کول بڑے لوک بیٹھے نیں۔ بڑے بڑے لوک تسیں ہیگے او، ہور بڑے بادشاہ نیں، ہور بڑے پڑھاکو لوک بیٹھے نیں، اوہ کر لین گے۔ جے تہانوں تہاڈی زبان وچ سارے چیزاں مل جانگیاں، ترقی آٹومیٹک ہو جانی اے، تہانوں کوئی روک نہیں سکے گا۔ ساڈا نتیجہ 100% ہوئے گا۔ اس ویلے اسیں 18-20%۔ بہت اچھا، بہت اچھا۔ یعنی اگر مادری زبان وچ تعلیم دتی جاوے تے اوہدے مقصد وی پورے ہوندے تے نتائج وی بہتر ہوندے۔ سر، اک نظم تہاڈی بڑی فیمس ہوئی سی، اوہ سناؤ۔ میں دلہ بھٹی راٹھ ہاں۔ بسم اللہ۔ اس طرح کہ اوہ تہانوں پتہ ہی اے کہ اسیں پنجابی دا کم کرنا تے پنجابی ہیرو، پنجابی لوکاں نوں یاد رکھنا نا۔ اوہناں نوں تے اسیں کی کہندے ہوندے آ، یاد کرن واسطے اپنے بچیاں نوں، اپنی نویں نسل نوں دسن واسطے۔ بالکل، بالکل۔ یار ساڈے آہ ہیرو نیں، ساڈے اگر فلماں دے یا فلماں دے وچ وی ہیرو نیں۔ جی، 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 جی۔ جینوئن ہیرو ساڈے اوہی نیں۔ بلکہ ایتھے میں گل کراں، اچھا، پاکستان پیپلز پارٹی دے کوئی منظور صاحب نیں، اوہناں دا میں تبصرہ اک سن رہیا سی، کسے شو چ، شاید مذاکرات وچ سی، بڑی اچھی اوہناں نے گل کیتی۔ اوہناں نے کہیا کہ بلھے شاہ نوں کیوں نہیں پڑھایا جا رہیا؟ وارث شاہ نوں کیوں نہیں پڑھایا جا رہیا؟ کہندے جس دن بلھے شاہ تے وارث شاہ نوں پڑھایا نا، فیر اصل ہیرو سامنے آ جانے آ، اصل ہیرو سامنے آ جانے۔ ہن ایہناں دے ہیرو ہور آ۔ بلھے شاہ نے کہیا سی نا بھئی کھادا پیتا لاہے دا تے باقی احمد شاہ دا۔ فیر احمد شاہ ابدالی ہیرو نہیں رہنا، فیر دلہ بھٹی ہیرو ہونا، جبری ہیرو ہونا، فیر ملنگی ہیرو ہونا، فیر نظام ہیرو ہونا۔ جی جناب، بسم اللہ۔ نظم وی یاد آ رہی۔ تے اوہناں سینے سے نام کہ میرے سینے درداں پھٹیاں۔ میرے سینے درداں پھٹیاں۔ اوہدے شعر نے کی دسیا، کل کی سی تے اج کی؟ بسم اللہ، عطا فرما۔ میں پتر دیس پنجاب۔ پنجاب دا، کل سی شیر جوان۔ کیا کہنے، کیا کہنے! میں پتر دیس پنجاب دا، میں کل سی شیر جوان۔ بہت اچھا ہے، واہ واہ۔ ہیٹھاں نیزیاں، میری مٹھی وچ طوفان۔ کیا بات ہے جمال صاحب۔ میں پل پل دھرتی ناپدا، میں کھچ لینا آسمان۔ کیا بات ہے۔ میں پل پل دھرتی ناپدا، میں کھچ لینا آسمان۔ میں ماں وچ پاک رسول دا، میرے سینے وچ قرآن۔ بہت اچھا، سبحان اللہ۔ میں آزادی لئی ڈٹ گیا، میں ویری دتے مار۔ واہ۔ میں آزادی لئی ڈٹ گیا، میں ویری دتے مار۔ میں موڈھے جیہڑا چاڑھیا، مینوں بھلے نہ سنسار۔ ہاں، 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 ہاں۔ میں احمد خاں ہاں جامری، میرا نام آ سانول بار۔ واہ۔ میں احمد خاں ہاں جامری، میرا نام آ سانول بار۔ میرے ویری گورے ٹکرے، میرے فتحانے سن یار۔ بہت اچھا۔ میں چھانگے مانگے وسدا، میرا نام نظام لوہار۔ کیا کہنے! میں چھانگے مانگے وسدا، میرا نام نظام لوہار۔ میں پنجاباں دا سورما، میں ملکاں دا ملکہ۔ کیا بات! میں جبروں شیر ہاں منڈ دا، میں اک ننگی تلوار۔ بہت اچھا، بہت اچھا۔ میں جبروں شیر ہاں منڈ دا، میں اک ننگی تلوار۔ میں سجناں دے لئی خیر ہاں، میں ویریاں لئی زردار۔ کیا بات! میں رکھی پتر لاڈلا، مینوں سب آکھن وریام۔ واہ۔ میں رکھی پتر لاڈلا، مینوں سب آکھن وریام۔ بہت اچھا ہے۔ میرے پولیساں پٹھے ڈھاہندیاں، مینوں ڈپٹی کرن۔ کیا بات ہے، کیا بات ہے! میں دلہ بھٹی ماردا، میری مغل نہ بھلسن۔ آہا، آہا۔ میں دلہ بھٹی ماردا، میری مغل نہ بھلسن یار۔ مینوں ویہن والے رل گئے، میں حالی تیغ نشان۔ واہ۔ میں بھگت سنگھ سردار ہاں، میں نانک دا مانی۔ کیا بات! میں بھگت سنگھ سردار ہاں، میں نانک دا مانی۔ بہت اچھا ہے۔ سوہنے دیش تے دتی وار میں اپنی جند جوانی۔ بہت اچھا۔ میں جگا جگ توں وکھرا، میں سوچ ملنگی جی۔ بہت اچھا۔ میری دھرتی دے ول ویکھدا کہ چرچ فرنگی۔ کیا کہنے، کیا کہنے! ہن ساڈا اگلا المیہ شروع ہو جاندا ہے جو اج اسیں دیکھ رہے ہاں کہ پنجابی مارے جا رہے آ، جو دیس بے جان آ، ساڈے کل لاش یا اوہ جوش جذبے نہیں رہے۔ میں کہیا حضور، ساڈے محلے چ کل لاش آئی اتھوں۔ ہائے۔ بلوچستان دے وچ۔ جی، جی۔ ساڈے شناختی کارڈ ویکھیا، پنجابی مارے۔ اور اسیں بے حس ہاں۔ ہاں جی۔ ساڈے چ کوئی للکر نہیں۔ نہیں، ساڈی للکراں مک گئیاں سی اج۔ نظم دا اگلا پورشن ساڈی ایتھے رونا ہی ہے۔ اجوکی صورتحال۔ ہاں، بسم اللہ۔ میں پتر دیس پنجاب دا، میں پے گیا اج کڑا۔ بہت اچھا۔ میں پتر دیس پنجاب دا، میں پے گیا اج کڑا۔ میں مٹی گھٹے ہو گیا، میں گل وچ پاڑے کھا۔ کیا کہنے، کیا کہنے! میں دلے بھلے باپ دے، میں جندڑی دتی رول۔ بہت اچھا۔ میں دلے بھلے باپ دے، میں جندڑی دتی رول۔ بہت اچھا۔ مینوں ہولی ہولی بھل گئے سب احمد خان دے بول۔ کیا کہنے! میں ڈپٹی اگے جھک گیا، میرا مکدا جاندا نام۔ آہا۔ میں ڈپٹی اگے جھک گیا، میرا مکدا جاندا نام۔ میں اج دا جگا سورما، میں اج دا آیا۔ میں پتر دیس پنجاب دا، میں دیس نوں لائی نیر۔ میں پتر دیس پنجاب دا، میں دیس نوں لائی نیر۔ اوہ، میرے سینے درداں پھٹیاں، میرے بلے پھٹی چیر۔ کیا! ایہہ ہے کہ سانوں ہن اپنے دیس وچ وی سارا ماریا جا رہیا وا، سانوں ساڈے گھر وچ وی ماریا جا رہیا وا۔ اسیں کیہدے اگے رونا جائیے؟ سانوں بلوچ وی ماردے آ، سانوں افغان وی ماردے آ، سانوں سندھی وی ماردے آ۔ اس توں ہٹ کے جیہڑا وڈا دکھ، سانوں پنجابی وی ماری جاندے آ۔ ایہہ جی بڑا وڈا المیہ ہے اور اک شاعر تے جناب زیادہ سینسیٹیو ہوندا ہے۔ ہن تے ہر لوک ہی، ہر دوجا تیجا بندہ سینسیٹیو ہے اور اس کرب چوں گزر رہیا ہے۔ جناب، اسیں اک چھوٹے جیہے وقفے توں بعد تہانوں دوبارہ ملدے آں تے جمال شاہ جی ساڈے نال۔ جی جناب، مڑ وی گھڑی نال تہاڈی سیوا چ حاضر ہاں اور ساڈے نال نیں لالا جمال شاہ جی۔ اچھا، جمال صاحب، ایہہ دسو، اک ٹائم سی جدوں بابا عبدالستار شاہد جی ہوری وی ایتھے تشریف لیاؤندے سن۔ احمد شہباز خاور جی دا اک لمے عرصے توں آخری بلکہ اوہناں دی حیاتی دے جیہڑے 5-4 سال آ، اوہ ایتھے تہاڈے کول، تہاڈے گھر چ زیادہ ٹائم اوہناں دا گزریا۔ بے شک۔ بابا عبدالستار شاہ دیکھو جی، اوہ تے ساڈے روحانی استاد نیں۔ جی۔ تہاڈے وی استاد نیں تہانوں۔ جی، بالکل، بالکل۔ اوہناں دے اسیں جنی، بلکہ اسیں اوہناں دی سیوا ہی نہیں کر سکے۔ صحیح۔ اس توں ہٹ کے تہانوں پتا تسیں گل کیتی اوہ بابا جی ہوراں دی، احمد شہباز خاور صاحب جی۔ احمد شہباز خاور صاحب اک درویش انسان سن، بہت۔ اوہ سی کہ جنہاں نے پتا نہیں کنے لوک بنا چھڈے۔ تے میں سمجھدا کہ میرے واسطے وی اعزاز ہے کہ میں اوہناں دی خدمت گزاری چ ٹائم گزاریا۔ میرے بچیاں نے اوہناں دی خدمت کیتی۔ کسے وی گئے تے کہندے ہوندے نیں کہ لفظ وی نہیں اوہناں کول جناب ٹماٹر۔ ہاں، کدے کدے صلاح ضرور لے لیندے سی، بیٹھے آ، کوئی چیز آ ہو گئی ہے تے اوہ پچھنا، ہو گئی ہے، دیکھو۔ جی۔ کتے اوہناں نے پٹھ سدھی کر چھڈیا جی کرن، ہس کے جانا۔ چیز سوہنی ہو جاندی سی۔ اس توں ہٹ کے اسیں کوئی کم نہیں اوہناں کول لیا۔ اوہناں دی خدمت گزاری دا آدمی کہہ لو۔ لیکن اوہناں نوں اک وڈا بندہ سمجھ کے اوہناں دی ہاں، بس ایہہ کر کے یار، ساڈے فیصل آباد اوہناں نوں اوہ مقام نہیں دتا گیا۔ اسیں پنجابی سیوک پلیٹ فارم تے بہت کوشش کر کے اوہناں دے نال بڑے پروگرام، صدارتاں رکھائیاں اوہناں نے۔ ٹھیک۔ بڑے پروگرام اوہناں دے نال کیتے۔ تاکہ یار اوہ اک جینوئن بندہ وا۔ اک اوہ کی کہندے ہوندے آ کہ شہر گڑھ وا، تے شہر بناؤن والا بندہ وا۔ تے ایہناں نے ہمیشہ بس اوہ رکاوٹ دے دتی یا پچھے بیٹھے۔ لیکن اسیں کوشش کیتی آ، تسیں کوشش کیتی ہے کہ سارے زیادہ توں زیادہ اسیں کوشش کیتی اوہناں نوں آدر مان دتا جاوے۔ جتھے اوہناں دا بہن دا مقام آ، اوتھے بہن۔ ہاں۔ اچھا سر، ایہہ تے اوہ خیر اسیں تے کی کر سکدے آں؟ اسیں اینا ہی کر سکدے سی کہ اوہناں دا احترام کریے۔ بے شک۔ اچھا سر، آخری کوئسچن آ اج دی اس نشست دا، اوہ ہے کہ عمران ساون جس طرح کر کے شعر نال اوہدی جڑت ہے، آواز وی رب نے بڑی اچھی اوہنوں دتی ہے، اور جیہڑی کر کے اوہ جڑیا ہے، فیر اوہ تحریکی گیت وی ماشاءاللہ اوہنے گائے نیں کجھ، اور ایہہ لکیا نہیں کسے توں وی کم، دنیا ویکھدی ہوندی آ، اور ٹائم آؤندا جو مندے وی آ سارے۔ تسیں اس نوں کیویں محسوس کردے ہو؟ دیکھو جی، اسیں تے کسے کہندے نیں نا صلے توں بغیر ساڈے اندر، ساڈے خون چ کہہ لو، ساڈے چ شامل ہے کہ اسیں اپنے پنجاب دی اور پنجابی چ گل کردے رہنا۔ جی۔ اوہدے تحریکی گیتاں نوں دیکھیا ہونا، اسیں ونڈ دے خلاف وی گل کیتی ہے۔ اسیں اپنی آواز، زبان، جیہڑی زبان آ۔ عمران دے کم توں تسیں مطمئن ہو؟ میں بالکل جی بہترین مطمئن ہاں، اس توں، اوہدے استاد توں، اپنے آپ توں، یا اپنے ہور جیہڑے قبیلے دے سارے لوک نیں، پنجابی سکھ پریوار دے، اپنی اپنی تھاں تے اپنا سارے سوہنا کم کر رہے۔ ایہہ اک کمی ضرور آ کہ ساڈی عام بیٹھکاں نہیں رہیاں، جیہڑی ساڈی لوڑ ہے، جیہڑی اس وقت دی لوڑ ہے۔ کم از کم ہور نہیں تے جیہڑا ساڈا پنجابی سکھ پریوار ہے نا، بابے عبدالستار شاہ، اوہنوں ضرور جوڑنا چاہیدا۔ اوہ جڑ کے جان تاکہ اچھا ادب تخلیق ہووے، اسیں اک اچھیاں سوچاں لے کے۔ لو جناب، ایہہ تسیں گل وی سارے سن لو، بابا عبدالستار شاہ دے جنے بالکے چیلے نیں، جنے شاگرد نیں، میری برادری یونس پرالوی وی سنی گل، اور جناب عمر حیات کیفی صاحب، شاہد عمران ثمر صاحب، بابا جی دے جنے وی شاگرد نیں، اوہناں نوں چاہیدا کدی کدی جمال شاہد جی کول بیٹھن، کیونکہ ساڈے لالا جی وی نیں اور وڈے بھائی وی نیں۔ حضور جاندی وار دے پروگرام چ کوئی خوبصورت جیہی غزل سنا دے۔ آ نہیں دسدا، جا نہیں دسدا۔ آ نہیں دسدا۔ جا نہیں دسدا۔ کیا بات۔ مینوں سدھا راہ نہیں دسدا۔ ہاں، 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 واہ، واہ، واہ۔ آ نہیں دسدا، جا نہیں دسدا۔ بہت اچھا۔ مینوں سدھا راہ نہیں دسدا۔ واہ، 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 واہ۔ تینوں کس طرح ویکھاں ربا۔ ہاں، ہاں۔ تینوں کس طرح ویکھاں ربا، آؤندا جاندا ساہ نہیں دسدا۔ بہت اچھا۔ رب دے وانگوں کلا واں میں۔ اچھا۔ رب دے وانگوں کلا واں میں۔ واہ، واہ۔ کوئی بھین بھرا نہیں دسدا۔ ہائے، ہائے۔ ملدا اے اوہ پہلے وانگوں۔ ملدا اے۔ ملدا اے اوہ پہلے وانگوں، اوہدے متھے چاء نہیں دسدا۔ ہائے ہائے۔ واہ واہ۔ ملدا اے اوہ پہلے وانگوں، اوہدے متھے اوہدے متھے چاء نہیں دسدا۔ تیرا شاہد کتھے جاوے؟ تیرا شاہد۔ کیہڑی آس تے جیواں شاہد؟ آہا، کیہڑی آس تے؟ کیہڑی آس تے جیواں شاہد؟ سجن بے پرواہ نہیں دسدا۔ کیا بات۔ لو جی، جمال شاہد جی ہوراں کول اسیں ایہناں دی غزل سن رہے سی اور خوبصورت گفتگو وی ہو رہی سی۔ اکو سنیہا ہے جمال شاہد جی دا سارے دوستاں لئی، اوہ ایہہ وی کہ باہواں کھلیاں جناب، تے کتے پھیرے پاؤ، رل بیٹھیے، محبتاں ونڈیے اور چیچا کر کے، اسپیشلی خاص کر کے بابا عبدالستار شاہد دے جنے وی شاگرد نیں، کیونکہ ایہہ وی اوسے سکول آف تھاٹ دے جی نیں، کہندے نیں کہ رل بیٹھیے کسے ویلے بابا عبدالستار شاہد دے مشن نوں لے کے، اوہناں دے مقصد نوں لے کے۔ اوہناں دا مقصد وی ایہہ سی کہ اپنی زبان نال محبت کرو اور محبتاں ونڈو اور اک مٹھ ہو کے رہو، کیونکہ ایکتا وچ ہی طاقت ہے۔ اور اپنا خیال رکھنا جناب۔ پروگرام تہانوں ودھیا لگے، چنگا لگے تے ضرور ایہنوں لائک کرو، شیئر کرو اور چینل نوں سبسکرائب کرو۔ اور ایہدے نال نال تسی آئندہ کیہڑی شخصیت نوں ملنا چاہندے ہو، سکرین تے چل رہے نمبر تے جیہڑا تہانوں نمبر نظر آ رہیا، اس نوں ڈائل کرو اور سانوں دسو جناب۔ اپنا خیال رکھنا، اللہ سوہنے دے۔